عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی۔ دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی۔ قبر میں لہرائیں گے تا حشر چشمے نور کے۔ حضور اعلیٰ حضرت امام البرکت امام احمد رضا فرماتے ہیں کہ جب بھی قبر میں حضور آئیں گے، جب ایک بار آئیں گے تو آ کر بے شک چلے جائیں، حضور کے آنے سے ہی اتنا نور ہوگا کہ حشر تک قبر میں روشنی رہے گی۔ قبر میں لہرائیں گے تا حشر چشمے نور کے، جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی، جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی۔ لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا۔ اعلیٰ حضرت فرماتے ہیں، مجھے اللہ کی عزت کی قسم ہے، کائنات میں خیر کے انداز میں جسے جو بھی ملتا ہے رب کی بارگاہ سے، وہ نبی کے وسیلہ جلیلہ سے ملتا ہے۔ کائنات کی ساری خیر حضور کے وسیلہ سے تقسیم ہوتی ہے۔ تقسیم کا ہیڈ کوارٹر مدینہ میں ہے۔ عرش الٰہی سے خیر مدینے میں نازل ہوتی ہے اور مدینے سے کائنات میں نازل ہوتی ہے۔ توجہ ہے آپ کو کہ نہیں؟ اس پہ ایک حدیث پڑھتا جاؤں۔ حضور فرماتے ہیں، حضرت معاویہ حدیث کے راوی ہیں، عن معاویۃ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین، واللہ معطی وانما انا قاسم، او کما قال النبی۔ حضور فرماتے ہیں کہ اللہ مجھے دیتا ہے، کائنات کو میں دیتا ہوں۔ اس کو اعلیٰ حضرت نے بیان فرمایا۔ لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی۔ سورج الٹے پاؤں پلٹے، چاند اشارے سے ہو چاک، اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی، اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی، تجھ سے اور جنت سے کیا مطلب، او نجدی دور ہو، ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی، ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی۔ خاک ہو کر عشق میں آرام سے سونا ملا۔ جو عشق نبی میں خاک ہوتا ہے، وہ قبر میں آرام سے سوتا ہے۔ اسے نم کنومۃ العروس کا مژدۂ جاں فزاں سنایا جائے گا۔ خاک ہو کر عشق میں آرام سے سونا ملا، جان کی اکسیر ہے الفت رسول اللہ کی، جان کی اکسیر ہے الفت رسول اللہ کی۔ اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور۔ اعلیٰ حضرت فرماتے ہیں، احمد رضا اپنے آپ سے مخاطب ہو کے فرماتے ہیں، تو کیا حضور کی تعریف کرے گا؟ حضور کی تعریف تو خود صاحب قرآن قرآن میں کر رہا ہے۔ اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور، تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی؟ دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی۔ جدوں حشر دا دن ہونا نا، حشر دا، میرے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی عزت دا اصلی پتہ بندیاں نوں اودوں لگنا ہے، کیونکہ وللآخرۃ خیر لک من الأولیٰ دا وعدہ اس دن پورا ہوئے گا۔ تے جنہاں نوں آمنہ دے لال دی ذات دی کجھ سمجھ آئی ہے نا، انہاں در مصطفیٰ چھڈیا ہی نہیں، بلکہ انہاں آکھیا، دل کو جو عقل دے خدا، تیری گلی سے جائے کیوں؟ او سوہنیا، جنہاں نوں عقل نصیب ہوئی ہے، انہاں نوں تیرا عشق نصیب ہویا ہے۔ پھر کے گلی گلی تباہ، در در کی ٹھوکریں کھائے کیوں؟ دل کو جو عقل دے خدا، تیری گلی سے جائے کیوں؟ جنہاں نوں رب عقلاں دتیاں ہوئیاں نیں، او مدینے تے مدینے والے دا ذکر کردیاں اس دنیا توں جاندے نیں تے قبر وچ وی اوہو ذکر نصیب ہوندا ہے۔ تے جنہاں نوں حضور نوں تک کے ذکر نصیب ہویا، حشر نوں وی اوہو ذکر نصیب ہویا، انہاں دا بیڑا پار ہووے گا، انہاں دا بیڑا کدی وی ڈب سکدا۔ دعا کریا کرو، اللہ حضور دا عشق عطا فرمائے۔ تے عشق عمر تکدا، فلانی عمر وچ ہوندا ہے تے فلانی وچ نہیں ہوندا۔ عشق اس چیز نوں تکدا، اور ساری دنیا وچ لوگ عشق وچ مبتلا نیں۔ جیہڑا عشق دا نام رکھیا لوگاں نے، کسے عورت نال محبت کیتی، کسے لڑکی نال محبت کیتی اور اس نوں عشق دا نام دتا۔ ایہہ ایویں عشق دا ناں بدنام اے۔ بیلیا، عشق اوہ اے جیہڑا اللہ نال ہووے یا اللہ دے رسول نال ہووے۔ اور دنیا دا عشق کیتا مجنوں بدنام ہویا، جیہدے نال کیتی اس، اوہنوں وی بدنام کیتی اس۔ آکھو نا، انجے گل اے کہ نہیں؟ کئی بندے پئے آکھسن بھئی ہیر اللہ دی ولی اے۔ میں کہیا کوئی تہاڈے رنگے ای ولی مندے نیں، اساں تے نہیں ولی مندے۔ تسی ولی من سکدے ہو جیہڑے ہیر نوں فالو کرن والے ہو؟ تے جے جیہڑے ولی ہوندے نیں، انہاں دے کردار فیر اگوں ساڈے بچیاں نوں وی اپنانے چاہیدے نیں۔ ولیاں والے کریکٹر ساڈے بچیاں دے ہونے چاہیدے نا۔ تے جے ہیر تے رانجھا ولی نیں تے فیر بچیاں نوں آکھیے بئی تسیں اوویں دے بن جاؤ، آکھو گے؟ تے مڑ ولیاں دے کریکٹر تے فالو کرن والے ہوندے نا، ولیاں دے کریکٹر چھپان والے نہیں ہوندے۔ ثابت ہویا اوہ ولی۔ مہربانی کرو، کنجراں نوں ولی نہ آکھیا کرو۔ نہیں سمجھ آئی ایہہ گل دی کہ نہیں؟ کئی بندے بولدے جی پاک محبت اے، میں آکھیا بہہ جا، ایہہ پاک محبت صرف پاکاں نال ہوندی اے۔ نہیں سمجھ آئی تہانوں گل دی؟ جے مینوں تسی اچی بلانا اے تے میں ہن تہانوں وی بلانا اے۔ تساں آپ ایہہ پسند کیتا اے نا بھئی سانوں جی اوہ ذرا تقریر شور والی چاہیدی اے۔ تے جے تساں اوتھے آؤنا اے تے مڑ میں تہانوں چپ کر کے کوئی نہیں بہن دینا۔ مینوں تساں چھیڑیا، میں وی تہانوں چھیڑنا اے۔ اچی بولو نا۔ مہربانی کر کے کوئی بندہ ہولی نہ بولے، جس ہولی بولنا اے اوہ باہر بہہ جائے۔ تقریر اوتھے وی سنیندی رہندی اے، میں نہیں آہندا کوئی ہولی، جس ایتھے بہنا اے میں اوہنوں اچی بلانا اے۔ سمجھ آندی پئی اے کوئی نہ؟ کوئی بندہ چھوٹا ہووے، وڈا ہووے، بڈھا اے، جیہڑا وی اے، اک واری میں اوہنوں ہن بلا کے چھڈنا اے۔ مہربانی تہاڈی، میں بلانا اے تہانوں۔ تساں میں نہ آکھیا نا بئی تسی اچی نہ بولدے، بولو۔ میں بولنا، ہن تساں وی بولنا اے۔